Bishkada. Bishkada, da mugare. Pezo amanda pa. Aw kana mala. Ma sara help kai. Aw bishkila ra uti yu. Odade tashta fon kai. Asifa. Ta sara sidi. Munga chal khay sa go. Ka chal khay de dam chal khay de. Da. Na. چرم گیرا کڑے دا یہ داخل سر زم لگیا کی گما ہاں سر ہم ہیلپ کی دے سر دا بوش کا دادی دے وقت کی اسد خان ہم بوش کا کئی دے تو وی بس کو دا بس کی کم مدد اچ کم وقت دا غنم را پ وی دو بان کی دا وقت کی ډیر زیات ہے خوش مو فری کے رکھ لیا چا دی موسم او دا فیس کا جی ہم اپ سیزن دے بس کی اپ سیزن دے کنا نو زکا من دا خبر او تو خوشال می دا ٹیم ہم خیال ساتل پکار دی زکا چے فیس کا جو ہم دے وقت کے مصروف ہے برابر دو گور نابو جو لے رہے تھے یار لے جا پڑے تھے نا تا سو کتے شڈے زبردست ویو بس یو پلیٹ جوڑ سی بس داخو تو خبر ہے رکھ بالکل دا خبر ٹھیک تھا اچھا اب ہم کام ختم کر رہے ہیں یہ جو ہے دونوں نے جتنا بھی کیا ہے تو وہ بھی آپ کو دکھائیں گے اسد وخائے سمر ادا ادا اسف تو خائے خراب دا ڈیر شیر ہے اور ماں سر اللہ کی دائی دن دا بس دا کافی دا ڈیر شیر زوبا زوبا دا دا ہینڈ پمپ تے ترا جیسے پر دا ہینڈ پمپ ہوا تھا ہینڈ پمپ یو بس یہ ری بھی بور کا کر ہو کلا نہیں ہو سکتا بس آرام سے چلا بس ہم دا گئے کسن لا سنو نہیں کسن
Thank you.